کملی والے آقا نے فرمایا جڑا ماں دے پیر چم دے او سمجھے کہ جنت دے دروازے دی چوکاٹ پیا چم دے۔ میرے ویرو ماں دے پیر چمنا جنت دے دروازے دی چوکاٹ دے چمن دے برابر ثواب ہے۔ واہ کملی والے تو ماں دی کتنی فضیلت دسی ہے، کتنی برکت دسی ہے۔ میرے دوستو نبی پاک دا دربار ایک مائی آ گئی، کملی والے نے فرمایا غلامو اودے استقبال واسطے کھڑے ہو جاؤ۔ رسول اللہ نے ماں دے بہن واسطے مزمل دی چادر وچھا دیتی۔ غلام کہنے نے کملی والے دے قریب آئی، نبی پاک دے متھے تے پیار دین دیئے، کملی والے دے کول بہ گئی۔ کملی والے انج بہ گئے جویں کوئی نکا وڈے کول ادب نال بہندا ہے، نبی پاک نال گلاں کر دی رہی۔ جدوں اٹھ کے جان لگی کملی والے اٹھ کے نال ٹر پے، جاندی واری نبی پاک نو موڈے تے تھاپڑا مار دیے۔ جدوں چلی گئی غلاماں نے کیا کہ شانہ والی کون ہے جڑی آپ نو چم دی بھی رہی ہے؟ آقا آپ نے چادر تے بہن دی بھی دعوت دیتی ہے، کملی والے جڑی آپ نو تھاپڑے مار دی رہی ہے۔ نبی پاک نے فرمایا غلاموں جان دیو کونو، اے آن والی میری سکی ماں نہیں، اے میری رضائی دی ماں میں، ادا نا حضرت حلیمہ سادیہ وے، انہیں بچمن وچ میں نو دودھ پلایا وے، اج میرے کول آئی سی، اگر اس چادر کول ود کے بھی کوئی چیز ہوئے یا میں ماں دیاں پیراں وچ وچھا دے میاں۔ کملی والے آقا نے دسیا ہے کہ ماں دی بڑی شان ہے۔ میرے دوستو توجہ کریو، ماں دے موضوع تے گل پیا کرنے، مدینہ پاک دا شہر ہے، ایک مائی دا وصال ہو گیا۔ کملی والے نے کیا بی بیو غسل دے وہ کفن پہناؤ، کفن دے نال نال ماں نو میں محمد دی قمیض بھی پوا دے ویو۔ کملی والے نے قمیض دیتی یا قمیض دا کچھ ٹکڑا کریم آقا نے آپ جنازہ پڑھایا، جنت البقیہ قبرستان وچ لے کے آئے۔ کملی والے آقا نے کیا غلاموں ٹھہر جاؤ، ماں نو قبر وچ لٹان تو پہلا ایدی قبر وچ میں آپ لیٹاں گا۔ رحمت دو عالم قبر وچ لیٹے تکو کون پتر ماں دی قبر وچ اتر دے؟ خیال کریو میرے ویرو، توجہ کریو، اللہ اکبر سبحان اللہ۔ ای وجہ قریب والے دا زیادہ حق ہے، پتر نو چاہی دے پیو نو قبر وچ اتارے، پتر نو چاہی دے ماں نو قبر وچ اتارے، بھائی نو چاہی دے کہ بہن نو قبر وچ اتارے۔ غسل دا بھی حکم ہے، اگر باپ مر گیا پتراں دا کم ہے غسل دیو، ماں مر گئی ہے دھیاں دا کم ہے غسل دیو، دوجے نو دعوت نہ دیو۔ ہاں اگر پتہ نہیں کسے سیانے کول